جی انکل میرے بچے کو غریب کو مار سٹے نے فالج دا مریض ہے ہوں تے بہت میں کو بال آنے وزیر اعظم میری سنے میرا قتل کرتے نے پتر کراچی میں نہ پیا جمپور کنوں چڑھے ٹول پل راتے کنے لہا تے رجحان وانجوں کو نہ سے پانی دے مار تے بھلا گولی ماری نے کوئی خون شون کھائے نہیں میں نے بڑا ظلم کیا گیا ساری کوئی نہیں سندا اختار اختار پچمانی تے بیا ڈی ایس پی پرویز ہمدانی تسا کیا اپیل کرے اساں اپیل کرے سوں ساڈا حق دا فیصلہ تے ونجے ساری ایف آر کٹی ونجے ساری لاش ملی ونجے اساں غریب بندے ہوں سارے بے بندے سارے گرفتار کر دیتے نے ہن بل تسا ایویں کیوں اٹھیندو حالی تک تو لاش کہنے نہیں سا لاش دکھا لی نہیں نے میں بے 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 ہسپتال دے ہن والا میرا اللہ فیصلہ کرے وزیر اعظم صاحب کو میں اپیل کروں میرا فیصلہ کرو